پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ ریاست جموں کشمیر او خطہ ارض ہے جدھر دے رہنے والوں کو مختلف طریقوں تھے ظلم و ستم دا سامنا کرنا پی رہا ہے۔ یہ وہی خطہ ہے جدھر دے رہنے والے ظلم دی چکی دے وچ پسے جا رہے ہیں۔ ادھر دے نوجوان بے رحمی دی قتل کیتے جاندے ہیں اور انہاں کو معذور کیتا جاندا ہے، نابینا اور لاپتہ کیتا جاندا ہے۔ ادھر دے بزرگاں دی تذلیل کیتی جاندی ہے، ماواں اور بہناں دی اسپتاں تار تار کیتیاں جاندیاں ہیں۔ نوجواناں کو سارے عام خون دے وچ نوالیا جاندا ہے۔ مقبوضہ جموں کشمیر دی ہر گلی اور کوچہ، شہر اور دیہات انساناں دے خون دے نال رنگیا ہوا ہے۔ مقبوضہ جموں کشمیر دے لوگ اپنے اقوام متحدہ دے وعدے دے مطابق حق خود ارادیت دے استعمال دے واسطے جدوجہد وچ مصروف ہیں۔ کشمیریاں دی تحریک آزادی کو عالمی سطح دے اوتے ایک منصفانہ جدوجہد دے طور دے اوتے قبول کیتا گیا ہے۔ بین الاقوامی قوانین کشمیریوں کو بھارتی غلامی تے آزادی دی جدوجہد دا حق دیندا ہے۔ UNSC دی قرارداداں سن کشمیری عوام دی حق خود ارادیت تے حصول دی جدوجہد کو قانونی حیثیت دیتی ہے۔ کشمیریوں دے حق خود ارادیت تے حصول دے واسطے انہاں دی تحریک کو جائز جدوجہد قرار دیتا گیا ہے۔ بھارتی غیر قانونی قبضے دے خلاف کشمیریوں دی جدوجہد مقبوضہ جموں کشمیر دے لوکاں دے جذبات دی عکاسی کردی ہے۔ اقوام متحدہ دی قرارداداں دے اوتے عمل درآمد تک کشمیریوں دی جدوجہد جاری رہ سی۔ کشمیری باقاعدہ طور دے اپنی جدوجہد دے واسطے ہر ایک قربانی دینے دے واسطے تیار ہیں۔ بھارت جھوٹے اور فلیگ آپریشنز اور ٹھوس پروپیگنڈے دے ذریعے کشمیریوں دی جدوجہد آزادی کو دہشت گردی دے نال جوڑنے دی ناکام کوشش کر رہا ہے۔ مودی کو یاد رکھنا چاہیے کہ آزادی دی جدوجہد کرنے والے لوکاں کو دہشت گردی دے نال کسی بھی صورت وچ نہیں جوڑیا جا سکتا۔ بھارتی حکومت مقبوضہ جموں کشمیر وچ پرتشدد جبر دا سہارا کہن کے کشمیریوں دی منصفانہ جدوجہد کو دبانے وچ ناکام رہی ہے۔ دنیا کو مقبوضہ جموں کشمیر دے لوکاں دی آزادی اور خود ارادیت دی جدوجہد دی حمایت کرنی ہوسی اور مظلوم اور محکوم کشمیریوں کو انہاں دا حق دوڑنا ہوسی۔